سریکی کا ایک بند پھر اجازت چاہوں گا۔ در بدر ٹھوکرائیں میں کھاندہ نہ رہے اوندی عظمت کی تے رب دا قرآن تک، در بدر ٹھوکرائیں میں کھاندہ نہ رہے اوندی عظمت کی تے رب دا قرآن تک، ورفانا تے واللیل تاہا کو پڑھ میرے سونے دا پاکیزہ آشان تک، ورفانا تے واللیل تاہا کو پڑھ میرے سونے دی آ پاکیزہ شان تک، مصطفیٰ نبوت دا فرد آخری، مصطفیٰ نبوت دا فرد آخری، آخر الانبیاء دا تو فرمان تک، مصطفیٰ نبوت دا فرد آخری، آخر الانبیاء دا تو فرمان تک، اوندے دشمن کی تے لفظ ابتر کو پڑھ یا تو ون کے یمامہ دا میدان تک، اوندے دشمن کی تے لفظ ابتر کو پڑھ یا تو ون کے یمامہ دا میدان تک، اسودن سی تلیہا یا مرزا ہوئے، اسودن سی تلیہا یا مرزا ہوئے، کہیں بھی جھوٹے کو مرسل منے دے نسے، اسودن سی تلیہا یا مرزا ہوئے، کہیں بھی جھوٹے کو مرسل منے دے نسے، نام لیوا ہے طارق ابو بکر دے وقت آیا تا سنت چھڑے دے نسے۔ واہ